اللہ فرماندے نے الذین یارثون الفردوس، سبحان اللہ، الذین یارثون الفردوس ہم فیہا خالدون۔ فرمایا لوگوں اے کوئی فردوس دے مالک نے، فردوس دے، ہن فردوس مالک، فردوس کیڑی چیز دا نام ہے، فردوس کس جگہ دا نام ہے؟ تے اللہ فرماندے نے اے بندے اودے وچ ہمیشہ رہن گے۔ میرے پیغمبر فرماندے نے ہن تانوں ذرا انہاں لوکاں مومنین دیاں ٹکانے دیاں جگہ دا وی تعارف کرواواں نا۔ روایت صحیح بخاری دے اندر آندی ہے، میرے نبی فرماندے نے جنوں اللہ پاک نے جنت دیتی ہے تے جیتے تے جنت الفردوس دا اللہ نے نعمت والا معاملہ کیتا ہے، او تے بندہ بڑا قسمت والا اندے اللہ دا عرش ہے تے اللہ دے عرش دے نیچے ایک جگہ ہے جدا نام اللہ نے مقام محمود رکھیا ہے، اور او دے مقام محمود دے نیچے ایک جگہ ہے جدا نام اللہ پاک نے جنت الفردوس رکھیا ہے، یعنی اوپر اللہ دا عرش ہے، نیچے مقام محمود ہے، اللہ دا عرش تے اللہ دی جگہ ہے، مقام محمود میرے محمد دی جگہ ہے صلی اللہ علیہ وسلم، اور جنت الفردوس مومنین دی جگہ ہے۔ جنت الفردوس میرے پیغمبر فرماندے نے او میرے صحابہ او امتیو جدو اللہ پاک کو جنت منگیا کرو تے فردوس دا سوال کریا کرو، اللہ کو فردوس منگیا کرو۔ اللہ دے پیغمبر فرماندے نے پھر فردوس دے، ہاں فردوس دے اوپر بھی ایک جگہ ہے، ایک عرش ہے، ایک مقام محمود ہے، ایک اللہ پاک نے وسیلہ جگہ بنائی ہے، وسیلہ۔ تے میرے پیغمبر نے فرمایا وسیلہ تے مقام محمود ہی کوئی جگہ ہے، محدثین بعض نے الگ الگ کیا ہے، لیکن میرے پیغمبر فرماندے نے مقام محمود دے تے فردوس دے درمیان ایک نہر چل دی پئی ہے، انا آتینا کل کوثر فصلی لربک وانحر انا شانئک ھوال ابتر۔ فرمایا سونیا، اللہ نے کہا نا سونیا میں تینوں حوض کوثر دیتا ہے۔ میرے نبی فرماندے نے او جڑی نہر چل دی ہے اللہ پاک نے اس نہر دا پناڑا جڑا ہے حوض کوثر وچ سٹیا ہے، اور او جگہ اللہ دے پیغمبر فرماندے نے او جگہ مومنین دی ہے، او جگہ اپنیاں عزتاں دی حفاظت کرن والیاں دی ہے، او جگہ مومناں دی ہے، اے فردوس جگہ۔ اور اے دی وضاحت تانوں ہور میں سناواں تے اگے چلاں۔ میرے محبوب پیغمبر فرماندے نے او سو لوگو اے او جگہ ہے جس جگہ دے وچ جڑا بندہ ٹر گیا اللہ پاک او دے نال ڈائریکٹ گل کرے گا، یہ او جگہ فردوس۔ اور ویکھو نا نبی پاک فرماندے نے اللہ کو جدو بھی منگو کی منگو جنت الفردوس، تے یقین ہے سانو انشاءاللہ آپا سارے اوتھے ہی جانا ہے۔ جے موحدہ نہیں جانا اوتھے پھر قاری صاحب کنے جانا؟ جے توحید والے نہیں جانا تے جانا کنا کنا ہے؟ انہاں دیاں صفتاں میں تواڈے سامنے رکھن لگا، آؤ توجہ میرے وال کرو۔ جڑے فردوس دے مالک بنن گے انہاں دیاں صفتاں کیڑیاں نے؟ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت ہوندی ہے سنن نسائی دے اندر، میرے محبوب پیغمبر دے صحابی عمران بن حسین رضی اللہ تعالی فرماندے نے ایک بندہ نبی پاک دی خدمت دے اندر حاضر ہویا ہے تے آگے کہندہ السلام علیکم، سبحان اللہ۔ ویکھو نا اسلام دی ابتدائی سلامتی تو ہندی پئی ہے، اسلام دا آغازی جد مسلمان ملدا ہے وہ ابتدا اسلام تے سلامتی تے کردا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے اے دے واسطے 10 نے اگے کو ہو آیا انہیں کہ السلام علیکم ورحمت اللہ، میرے نبی فرماندے نے اے دے
واسطے بھی نے کہ ایک تیسرا بندہ آیا آ کے کہندا سلام علیکم ورحمت اللہ وبرکاتہ میرے نبی فرماندے نے میرے صحابہ دے واسطے ترین ہے سونے محبوبہ پہلا 10 تے دوسرا 20 دا جناب عدد دا گنتی دا تسی جناب عدد بولیا کی سانو بھی سمجھ ہے آپ فرماندے نے جڑا بندہ سلام علیکم کہندا اللہ پاک انہوں 10 نیکیاں دیندے نے جڑا بندہ سلام علیکم ورحمت اللہ کہندا 20 نیکیاں پاندا جڑا بندہ اپنے ویر دے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کہندا او 30 نیکیاں پاندا ہے میرے پیغمبر فرماندے نے کلا کہن والا نہیں پاندا او جواب دین والا بھی نیکیاں لیندا او کہندا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ میرے نبی فرماندے نے ہلے ملے ہی نے ہلے انہاں نے سلام ہی لئیے اللہ پاک نے دعا جانے انو 60 نیکیاں دے دتیاں نے وی او 30 انو مل گئیاں تے 30 انو مل گئیاں الذین یارثون الفردوس اے او لوگ نے جنہاں دا رہن بہن وی سلامتی دے نال ہوندا ہے اے کوئی لوگ جنت دے فردوس دے وارث اور میرے محبوب پیغمبر پوری کائنات دے پیر جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اگلی حدیث سنو روایت ہوندی ہے صحیح بخاری دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے میرے پیغمبر نے فرمایا اللہ دے پیغمبر کو پوچھیا سونے محبوبہ واقف بندہ واقف نو سلام کہے کہ نا واقف نو بھی کہے میرے نبی فرماندے نے واقف نو تے واقف سلام کہندے ہی نے لیکن واقف جڑا ہے نا واقف نو پرایا نو غیرہ نو سارے نو سلام علیکم کیا کرے اور آپ نے فرمایا افش السلام جدو میرے نبی مدینہ منورہ دے اندر آئے نے تے آپ نے پہلا درس کی دیتا ہے افش السلام اوے لوگو السلام علیکم نو عام کر دیو چار گلاں 3-4 میرے نبی نے کیتیاں وَآتِعِمُ الطَّعَامَ تے لوگو ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو وَصِلُ الْأَرْحَامَ اور صلہ رحمی کریا کرو ایک دوسرے تے صلہ رحمی کریا کرو کسے نو نقصان تے تکلیف نہ دیا کرو میرے نبی فرماندے نے مسلمان تے جسم دی مانندے ایک جسم دے اوز نو تکلیف پہنچے تے پورا جسم تکلیف محسوس کردا ہے اسی طرح پوری دنیا اندر کسے مسلم نو تکلیف پہنچے تے پوری امت محمدیہ کانب جانی چاہیے ایتھے قتل ہون تے کوئی پرواہ نہیں ایتھے مسلماناں دا خون بہ جاوے تے ساڈی صحت تے کوئی فرق نہیں کشمیر اندر مسلماناں تے ظلم ہوندا پیا ہے ساڈی صحت تے کی فرق ہے اوتھے پیاں پینا دیاں عزتاں لٹیاں جاندیاں پیاں ساڈی صحت کی فرق ہے ادھر انڈیا اندر مسلمان سونیو کیوں سانو محسوس نہیں ہوندا کہ ساڈا ایمان ٹر گیا ہے ساڈے ایمان دی مضبوطی ختم ہو گئی ہے ساڈا آپس دا ربط پرا بندی تعلق ختم ہو گیا جڑا انما المؤمنون اخوا میرے نبی فرماندے نے ایک بندہ ایک جگہ تو ایک پنڈ تو دوسرے پنڈ دے اندر جا کے ایک بندے نو ملیا کردا سی روایت صحیح ہے میرے نبی فرماندے نے او جا کے اتھے او دا ویر سی تے او دے نالوں ملاقات کریا کردا سی ایڈا لمبا چوڑا سفر کر کے تے دوسرے پنڈ دے اندر ملن جایا کردا سی میرے پیغمبر فرماندے نے ایک دن او دے راہ دے اندر ایک اجنبی بندہ سفید کپڑیاں والا رستے دے اندر بیٹھا ہے انہوں پوچھدا ہے او اللہ دیا بندیا میں تینوں روز ویکھنا دوسرے پنڈ جا کے تو جناب تو گزر کے جانا ہے کس کام جانا ہے روزانہ گزرنا ہے تے کیوں گزرنا ہے مینوں دسنا تو کیڑے کام جانا ہے کہندا جناب اوتھے ایک میرا ویر رہندا ہے جدے نال مینوں اللہ دی رضا دے نال پیار ہے ایک میرا بھرا رہندا ہے جن دے نال میں اللہ دی رضا واسطے محبت کرنا وا من احب للہ تے میں اونوں جا کے جدوں وی ٹائم ملدا مل کے آنا وا تے او کہندا اللہ دیا بندیا گل سننا جے تینوں
اللہ دے بندے اس ویر اپنے نال پیارے اللہ دی رضا واسطے تے رب عرشاں والا مالک کہندا پیا میرے بندے نو جا کے دس دو جے اونوں میرے بندے نال اللہ واسطے پیارے تے او دے رب نو وی دے نال پیارے اس رب نو وی او دے نال پیارے تے اے جبریل امین میرے پیغمبر فرماندے نے انسانی شکل دے اندر آیا آ کے انہیں مقصد کی ہے دسن دا جڑا اللہ واسطے کو دوسرے نال محبت کردا ہے اللہ پاک نے دا مقام بڑا رکھیا ہے اور اگے تو جو فرمائیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت جامع ترمذی دے اندر آندی ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے ایک بندے نے عرض کی تھی اللہ دے پیغمبر کوئی پرا کوئی مسلمان ویر اپنے ویر نال ملے تے انہوں کنج کر کے ملے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او دے ہاتھ نال ہاتھ ملا کے ملے او دے پنجے دے نال پنجا ملا کے ملے جد مسلمان کسے مسلمان نال ملاقات کرے میرے پیغمبر فرماندے نے دا ہاتھ پکڑ کے تے او دے جناب پنجے دے نال پنجا ملائے میرے محبوب علیہ السلام فرماندے نے اگے روایت آندی ہے ترغیب و ترہیب دی حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے بے شک جدو مسلمان دا ہاتھ پکڑ دائے سلام لین دی غرض دے نال اللہ پاک دے گناہ جے جھاڑ دیندا ہے جویں تیز طوفان دے اندر درخت تو پتے جھڑ جاندے نے میرے نبی فرماندے نے جی میں درخت دے پتے چڑھ جاندے نے میں اس بندے دے گناہ چڑھ جاندے نے ہن کئی بھرا یقین جانو میں کو گلا شکوا نہیں اللہ جاندا کئی فون تے کہندے نے مولوی جی فلانے بندے دا مولوی دا ٹائم لے آئے انہیں دو چار اگے ٹٹیاں انگلیاں کر چھڑیاں نے لا اللہ بھی سلام لے لے اے نبی پاک دا شیو ہے ایک میرا ویر میں نو کہندہ ہے مولوی جی میں فلانے مولوی دی تبلیغ کرائی ہے درس کرایا ہے میں بڑی محبت نہ ٹائم لے آئے تے جدو مولوی صاحب آئے نے بڑا سونا خطاب کیتا ہے میں سلام لین لگا ماں سینے نال سینہ ملان لگا ماں تے انہیں جب فوٹو دا ہاتھ کے کر چھڑ جائے کہ تو میں نو نہیں مل سکدا جو ٹوٹیاں کے دونگلیاں کر دیتیاں نے کی فائدہ اوے اللہ دیا بندیا تیری کرتوت ہی نہیں ہے اپنے سامعین نال محبت کر علماء یقین جانے بندے ملن واسطے آندے نے اور میں نو بھی اللہ پورے ملک دے اندر لے کے جا رہا ہے سامعین مبتدیاں دا دل کردا ہے اسی اپنے خطیب صاحب دے نال سلام لگے اسی اپنے مولوی رانو ملے مولوی صاحب دے سامنے عوام بیٹھی ہے جڑا خطیب آیا قرآن سنایا حدیث سنائیے ہر بندے دی خواہش ہوندی ہے مولوی صاحب نال میں بھی سلام لواں مولوی صاحب دے نال میں بھی سلام لواں لیکن مولوی جی تیری کرتوت تو سلام ہی نہیں لئی اور تیری کرتوت یہ دے لیکن یاد رکھ مولوی جی جڑا مالک زبان چلان تے قادر ہے مولوی جی انو بند کرن تے بھی قادر ہے مولوی جی جڑا رب عزت دین تے قادر ہے عزت کھو لین تے بھی قادر ہے آج تیری کوئی گڈی اندر بہ جائے تیرے تکلیف ہوندی ہے یقین جانو کئی کار وچ نہیں بہن دیندے اپنے نال نہیں بہن دیندے دعا ہے اللہ پاک ایسے انو ہدایت نصیب فرمائے یقین جانو اے مومن دا شیوانی مومن تے پیار کرنے والے ہوندے نے مومن تے محبت مولوی جی جڑا رب اونچیاں کرن تے قادری اوتھوں رب اتیوں تھلے ڈیگن تے بھی قادری جڑا رب تینوں منبر تے چاڑن تے قادر ہے اللہ پاک تینوں منبر تو لان تے بھی قادر ہے جڑا رب تیری آواز بلان تے قادر ہے اللہ تیرا گلا بند کرن تے بھی قادر ہے اس واسطے مینوں تانوں فخر نہیں اپنی اصلاح کرنی چاہیے میرے محبوب پیغمبر علیہ السلام دی اگلی حدیث میں تانوں سناواں روایت آندی ہے جناب فتح الباری اندر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے جنہاں دا کلمہ پڑھیا شمس الضحا بدر الدجا شیما دے ویر ساری کائنات دے پیر لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ
میرے نبی زندگی دی میرے نبی دا لمحہ لمحہ نمونہ آؤ پھر میں نمونہ پیغمبر دا بیان کراں میرے پیغمبر دا کی شیوا حضرت انس فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ کوئی بھی بندہ نبی پاک نہ ہاتھ ملاندا تے میرے نبی اوتھوں او سلام لین والے دن ہاتھ دے نالوں اپنا ہاتھ کھچ دے نہیں سن جب تک او نہیں سی نبی پاک دا ہاتھ چھڑ دیندا اے نبی پاک علیہ السلام دی سیرت ہے وابی ہونا سوکھا ہے اہل حدیث ہونا سوکھا ہے سیرت نبی دی اپنانی بڑی اوکھی ہے اسی تے سلام نہ لیندے اسی تے کہنے پراں جی پراں پیچھے ہو جو پیچھے ہو تے اے کو سلام ہے اب دیکھو نا بندہ جاندا ہوئے موٹر سائیکل سے دوروں سلام کوئی نہیں سلام دی تذلیل نہیں کرنی چاہیے جے بندہ کسی نو ملنا چاہتا ہے تے گڈی کھلارے موٹر سائیکل کھلارے اور نبی دی سنت عمل کرے تے ہاتھ دے نال ہاتھ ملاوے سنت تے بھی عمل ہوئے گا اور پیغمبر دی حدیث بھی او دے تک پہنچے گی میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اور جنی دیر تک اللہ دے پیغمبر او دے نال سامنے ہو کے کھڑے ہویا کر دے سن اور جنی دیر تک وہ سلام لین والا اپنا چہرہ نبی سونے تو پھیر نہیں سی لیا کردا اللہ دے پیغمبر ہل دے ہی کوئی نہیں سن اور اللہ دے پیغمبر علیہ السلام دے کول نا ایک بڈھی اماں آئی بڈھی اماں روایت صحیح ہے تے نبی پاک نال گلاں کرن لگ پئی ہے راہ دے وچ نا نبی پاک دے نال توجہ ہے ماشاءاللہ گلاں کرن لگ پئی تے نبی پاک اس ماں دیاں گلاں سن لگ پینے نیوی میرے نبی نے پائی ہے تے مائی دیاں گلاں سن دے پینے صحابہ بھی ویکھ دے پینے ماجرا مائی لمیاں گلاں شروع کر دیاں تے مائی تھوڑا کو لمبائی کر دیتا اپنا کام تے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام ہی محسوس کیتا صحابہ بھی محسوس کیتا کہ اماں دیاں گلاں لمیاں ہو گئیاں نے تے میرے پیغمبر تنگی محسوس نہیں کیتی بلکہ پھر بھی میرے پیغمبر ماں جی دے کول ہی کھڑے رہنے حتیٰ کہ صحابہ کہندے نے وقت واوا لمبا سارے ہی گزر گیا ہے تے اللہ دے پیغمبر ماں دے سامنے ہو ماں نو اے نہیں آکھیا من بس کر پھر کدی صحیح نا میرے پیغمبر ماں دیاں گلاں فل سن دے رہے ماں دیاں گلاں کھڑے آؤ کے جنی دیر اماں نے کھلارے میرے پیغمبر کھڑے رہے جنیاں گلاں جنی دیر لمبیاں گلاں اللہ دے نبی نو ماں نے سنائیاں میرے نبی سن دے رہے آخر ماں چلی گئی ہے تے میرے پیغمبر نو صحابہ عرضاں کر دے نے سونے محبوبہ ایک عام جی اماں دے سامنے نہ دے وقت سامنے تسی گزارے ہے میرے نبی فرماندے نے نا سونے ہو اے ماں بزرگی دی حالت دے اندر ہے اے بزرگ بی بی ہے جے میں ماں نو جناب منہ موڑ کے چلا جاندا ہے اس بڈھی اماں دا دل دکھ جاندا تے کسے بزرگ دا دل نہیں دکھانا میں محمد دا شیوا نہیں کسے بابا جی نو بزرگ نو تنگ کرنا میرے محبوب علیہ السلام دا اے ویکھو نا انداز تے میرے پیغمبر دا خلاق و کردار اگے تو جو فرمائیے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب علیہ السلام دے بارے صحابہ کرام اللہ دے پیغمبر دیاں صفتاں تے صاف نقل کر دیا روایت بخاری اندر میرے محبوب علیہ السلام دیاں صفتاں بیان کر دیا فرماندے نے اللہ دے پیغمبر جدو گھر جاندے سن تے گھر والیاں نو السلام علیکم پہلا کیا کر دے سن میرے محبوب اپنے گھر والیاں تے اپنے اہل تے السلام علیکم اور پھر میرے نبی دا گزر بچیاں دی محفل تو ہندا اللہ دے پیغمبر بچیاں نو بھی سلام کیا کر دے سن اور میرے محبوب علیہ السلام اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اپنے گھر والیاں نو اپنے بچیاں نو سلام کہندا ہے اللہ گھر وچ برکتاں نازل کر دیندا ہے او دے السلام علیکم نال سلامتیاں آندیاں نے انہیں السلام علیکم کے آوے اپنے بیٹے دے اتے برکتاں آ گئیاں انہیں سلام علیکم کے اپنی بیوی تے او دے اہل دے اندر برکتاں آ گئیاں انہیں سلام علیکم کے آوے اپنیاں تیاں دے اوے سونے ہو تیاں دے دکھ کدی کدی انج دے بھی ہوندے نے اپنیاں بیٹیاں کول جانا منہ نہیں بول دے تے چپ کر کے پیار دے کے بیٹھ جاندے
نے یہ کنا غلط معاملہ ہے جدوں بھی اپنیاں بیٹیاں نو ملن واسطے جانا ہے تے بول کے السلام علیکم کہنا ہے ساڈے اندر بڑی وڈی کمی ہے اسی جانے اپنے گھر دے اندر اسی جانے اپنے بیلیاں کول جانے سجنا کول تے کلا ہاتھی ملا دینے زبان لاندے حالانکہ اسی اپنیاں نیکیاں تو آن والیاں تو محروم رہ جانے ہاں جدوں تو اپنیاں دھیاں نو کہے گا بیٹا السلام علیکم آئے بھی یا اللہ تیرے تے رحمتاں سلامتیاں کرے بیٹیاں دے گھر وس جان کے جدوں باپ اپنیاں بیٹیاں نو دعا دے گا جدوں جناب تسی ویریاں نو دعا دو گے تواڈے ویریاں دیاں جناب محبتاں بڑھ جان گیاں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا طریقہ اے ہوئی سی جڑا بیان ہو رہا انس اور حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ دی محبت دی گل ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے انس فرماندے نے میں اپنی ہتھیلی نو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے نال مصافحہ کیتا حضرت عبداللہ حضرت انس فرماندے نے اوے لوکو جدوں دا میں اللہ دے پیغمبر دے ہاتھ دے نال ہاتھ ملایا ہے اودوں دا میرے ہاتھ دے اندر اللہ پاک نے اس دارہ دا معاملہ کیتا ہے کہ میرے ہاتھ دے اندر اللہ پاک نے ٹھنڈک پیدا کر دیتی ہے ٹھنڈک میں اپنے ہاتھ دے اندر محسوس کرنا اور حضرت انس فرماندے نے لوکو میں اللہ دے پیغمبر نو ریشم نالوں حریر نالوں بھی ملائم ہتھاں نو پایا ہے میں اللہ دے نبی دے نال جناب مصافحہ کیتا ہے اللہ دے پیغمبر دے ہاتھ نرم و نازک تے ملائم اور عبداللہ بن بصر رضی اللہ تعالی عنہ فرماندے نے لوگو آؤ میری ہتھیلی تے غور کرو آ میرا ہاتھ دیکھو اس ہاتھ نو میں اپنے نبی محمد دے ہاتھ وچ ہاتھ دے کے سلام لئیے تے میرے پیغمبر دے صحابہ اس قدر انہا اللہ دے پیغمبر نال پیار کر دے ہندے سان روایت ابن اپنا ماجہ دی اور مسند احمد دی حضرت ابو دردہ ابو داؤد فرماندے نے کہ میں برا بن عازب نال ملاقات کی تھی کہ انہوں نے السلام علیکم کہا کہ میرا ہاتھ پکڑ لیا پھر میری طرف ویکھ کے مسکرا پہ میں پوچھیا جناب برا بن عازب تسی مسکرائے کیوں جے وہ فرمان لگے گل سن میں ایک دن اللہ دے پیغمبر نال ملاقات کی تھی اللہ دے پیغمبر میں برا بن عازب دا ہاتھ جناب پکڑیا میرے پیغمبر بھی مسکرائے نال اللہ دے پیغمبر نے فرمایا برا بن عازب جدو مسلمان نو ملدا ہے تے جدو ملدا ہے مسکرا پیندا ہے سلام لے کے او دے چہرے تے رونق آ جاندی ہے سلام لیندا ہے مسکرا کے لیندا ہے میرے نبی فرماندے ہاتھ نال تے گناہ معاف ہوندے تے اللہ دے پیغمبر فرماندے نے اودی مسکراہٹ عرشاں والا رب آسماناں تے اپنے دوستاں اپنے دوواں بندیاں دی مسکراہٹ تے مسکرانا ویکھ کے اللہ انہاں تے جنت حرام کر دیندا ہے جنت جہنم حرام کر دیندا ہے جنت نو اللہ واجب کر دیندا ہے جنت پکی انہاں دے نام ہو جاندی ہے تے جہنم پکی انہاں تے حرام ہو جاندی ہے جڑے بندے مسکرا کے لیندے تے کئی منہ پیڑا کیتا ہوندا ہے جویں منہ تے 12 وجے ہوندے ہے ساڈا شیوا ہے نا اور اللہ دے نبی نے فرمایا اس بندے اتے کدی رب رحم نہیں کردا جس بندے نے کدی دنیا دے اندر مسکراہٹ منہ تے لیندی لیائی نہیں تے کسے نو مسکرا کے ملیا نہیں کسے نال چج نال سلام نہیں لئی او دے اتے رحم نہیں کیتا جاندا جڑا سخت دل والا ہوندا ہے اونو جنت نہیں ملے گی جنت اونو ہی ملے گی جڑا رحم کرنے والا ہوندا ہے جنہ دا اخلاق پیارا جدا کردار پیارا جدا آپس دے اندر انداز بولن دا پیارا امینہ بنت رفیقہ رضی اللہ تعالیٰ نہ بیان فرماندیاں نے میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار فتح الباری دی روایت ہے اللہ دے پیغمبر علیہ السلام جدوں عورتاں دی مجلس دے اندر جایا کر دے سن تے حضرت
نبی پاک دی صحابیہ امیمہ رضی اللہ تعالیٰ نہ فرماندیاں نے ایک عورتاں دا گروہ آیا اللہ دے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے جناب بیعت کرن دے معاملے اندر عورتاں نے میرے پیغمبر علیہ السلام کو مجلس لائیے تے بیبیاں اللہ دے پیغمبر وال ہاتھ بڑھانا چاندیاں نے اللہ دے پیغمبر دے وال ہاتھ بڑھا کے تے بیعت کرنا چاندیاں نے تے میرے پیغمبر فرماندے نے فقال انی اصافہ النساء اللہ دے پیغمبر فرماندے نے بیبیو بے شک میں محمد عورتاں نال مصافحہ نہیں کردا میں بیبیاں نال بیعت اس طریقے دے نال نہیں کردا میرے پیغمبر بیبیاں دے نال بیعت اس طریقے نہیں سن کریا کردے ایک پاسوں عورت کپڑا پکڑ لیندی پردے تو دوسری طرف میرے پیغمبر کپڑا پکڑ لیا کردے انج بیعت میرے نبی بیبیاں تے عورتاں کون لیا کردے اج مت ماری ہے معاشرے دی ہر پیر نے انداز ہی غلط پکڑ لیا ہر جنہ تے ساڈے پیراں ساڈے بندے عورتاں نے پیراں دی پیری چمکائی ہے دکانداری انہاں دی چمکائی ہے یاد رکھو اللہ دے پیغمبر نے کسے پرائی عورت دے ہاتھ دے اوتے بھی ہاتھ رکھیا نبی پاک نے کسے غیر محرم عورت نہیں چھویا اور تو ظالمہ پیغمبر دا کلمہ پڑھ کے تو کہ نظر نقاب تو پردہ تے لا میں قیامت نو تیری سفارش نہیں کرنی ذرا بخاتے صحیح اپنا چرا ایمان بھی کیا عزت یقین جانو جڑا بندہ بروپیاں کڑ جاندہ نہ عزت سلامت نہیں دیئے نہ غیرت نہیں دیئے ایمان بھی کیا عزت بھی کی نبی پاک فرماندے نے جڑا بندہ نجومیاں کڑ جاندہ ہے اس بندے دا ایمان بالکل ہی چلا جاندہ ہے جڑا ہاتھ وکھان والےاں دے کڑ جاندہ ہے تے جڑا بندہ تویز لٹکائے تویز یہ مسئلے اگے بھی تو انہوں ایک باری کھولن لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے بار بار یہ مسئلہ آندہ جاندہ روے تے بندے دا ایمان تازہ رہندہ ہے ساڑھے وابی تویز کر دے نے کہ نہیں کر دے نہیں کر دے ساڑھے مولوی ایڈے لمے تویز 5-5 ہزار دے دیں دے جے 10-10 ہزار دا ایک تویز یقین جانو میں تو انہوں مولوی بکھا سکنا جڑے تویز 50,000 دے بھی دیندے نے لاکھ دے بھی دیندے نے ساڑھے وہابی اسی لوکانوں کی کہنا ساڑھی اپنی ٹیونگ ہونا لی ہے کیوں بھی ناصر کاکا یہ انج گل ہے واقعاتا نہیں یقین جانو میں ایک جگہ تے بیان کرن گیا ہوتے میں کیا تعویز جڑے نا اللہ دے نبی نے فرمایا جڑے تعویز دیتا انہیں شرک کیتا تے او جناب مولوی میرے گال نہ پیا گئے آندھنے مولوی تینوں اور کوئی مسئلہ نہیں ہوندہ میں جی مسئلہ حدیث ہے آندھا تینوں اور کوئی گل بات نہیں ہوندی میں جی حدیث ہی تے سنائی ہے کہ تعویز دین والا شرک کردہ ہے تعویز لکھن والا لکھوان والا مشرک ہے مشرک وابی مشرک نے اسی لوکانوں کے جڑا قبراں تے سجدہ کرے او کی ہے تے جڑا تعویز دے او کی ہے او موحد ہے اللہ دے نبی دی سیدی سے سی البخاری دی تے کئی کہندے نے قرآن ہی تے لکھیا ہے قرآن ہی لکھیا ہے اللہ دے بندے قرآن دے بارے میرے نبی دا فرمان سنو میرے نبی فرمان دے نے جس بندے نے قرآن دیا ایتاں بنیاں انہیں چھوٹا شرک کیتا ہے تے جنہیں چھوٹا کیتا ہے وڈا کیتا ہے وہ مشرک ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انج عقیدے دی صلاح کی تھی ساڑھے مولویاں عقیدے تباہ کر دیتے یقین جانو دکانداریاں کھولیاں نے سمار والے دن منگل تا جمعرات فلانے دن فلانا دم کیتا جائے گا فلانے دن اور سونےو اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دم تو منع کیتا نہیں لیکن انداز غلط ہے انداز میرے پائیو ہے امت دی غیرت تے بھی ڈاکا ہے امت دے پیسیاں تے بھی ڈاکا ہے کسے پیر دے کوڑ جاؤ انہوں کہو پیر صاحب دم تے کر ذرا تے ذرا میں نے کوڑ شیشو کوئی نہیں تے ذرا انج کر بھی دم کر چھڑ تے ہفتہ کو جاؤ ہم پیر صاحب تو لبن گے جنی دیر تک پیر نو روپیے دیندے رہاں گے کام چلدا رہے گا نا جی جنی دیر روپیے جاندے رہن گے پیر صاحب دا دم وی
ہن میں اگے بھی کہا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دم کیتا ہے، لیکن ساڈے بھرا یک دم کراندے نے، یک دم کیوں جی بابر صاحب یک دم ہوندا ہے؟ او یک دم کی ہے؟ تو جناب اتوار نو آنا ہے تے اتوار نو فجر تو بعد آنا ہے، دم میں فجر تو بعد کرنا میں، یہ زور تو بعد نہیں ہو سکتا، یہ دم تیرا فجر تو بعد ہی ہوندا ہے، زور تو بعد نہیں ہو سکتا، عصر تو بعد نہیں ہو سکتا۔ او سونےو اصل دے وچ چانسا وے قوم نو پسان دا، اصل دے وچ قوم دے روپیے کھان دا چانسا ہے۔ او میرے بھائیو قوم ہی تے مطمئن کرنی ہے نا، پیغمبر دیاں حدیثاں وی سنانیاں، مخالفت بھی محمد رسول اللہ دی کرنی ہے۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا، کہندا اللہ دے نبی جی فلاں پریشانی آ گئی ہے تے میرے نبی نے دم کیتا ہے، کی پڑھیا الحمدللہ رب العالمین، فاتحہ میرے پیغمبر نے پڑھی ہے، میرے محبوب پیغمبر نے یہ بھی حق مسلمانہ دا، آپ نے حق بیان کیتا ہے، کسی نو تکلیف آئے تے دی تکلیف دور کرو۔ میرے پیغمبر علیہ السلام کو ایک بندہ آیا، میرے محبوب علیہ السلام نے فرمایا ہوئے اللہ دے بندے کی مسئلہ ہی؟ کہندا اللہ جی پیٹ دے اندر درد ہے، پیٹ دا درد ہے، تے اللہ دے نبی فرماندے نے شہد پی، شہد پیو، آ گیا شہد پی کے نبی پاک کول، تے اللہ دے پیغمبر فرماندے نے کی مسئلہ بنیا، کوئی فرق پیا؟ کہندا یا نبی اللہ کوئی فرق نہیں پیا، اور میرے بھرا نو اٹھا دیو، ان مار دے تھوڑا سونا جڑا نا جمعے دا اور ٹکن جڑا نا اوتے آ جائے تے خراب ہو جاندا ہے۔ سونےو میرے بھائیو گل بڑا کم دی میں کرن دیا، توجہ میرے ول، تے میرے محبوب پیغمبر فرماندے نے ہور پیو، دوجی وار پی کے آیا تے میرے پیغمبر فرماندے نے ہاں کوئی فرق پیا آئی؟ کہندا سونے پیغمبر جی پیٹ دی تکلیف اگے نالوں بڑھ گئی ہے، میرے پیغمبر فرماندے نے پھر پی، وہ پھر پی کے آیا نبی پاک کو، آپ فرماندے نے ہاں بھی ہون کو فرق کو افاقہ ہویا کہ نہیں؟ کہندا اللہ دے نبی جی اگے نالوں بھی ود گئی ہے، ساڈے ورگا ہوندا تے کہندا اللہ دے نبی جی آرام تے ہونا کوئی نہیں تے ایویں پیائی جاندے ہو، ایویں پیائی جاندے ہو۔ نبی پاک فرماندے نے اللہ دے بندے پھر اللہ دے پیغمبر فرماندے نے ہور پی، پھر آیا آپ دے کول، میرے پیغمبر فرماندے نے ہن فرق پہ آئی، کہندا سونیا درد ٹر گئی ہے، درد ٹر گئی ہے۔ نبی پاک نے فرمایا اللہ دے بندے ہن گل سن، پہلی بار اثر کیوں نہیں ہویا، دوجی بار کیوں نہیں ہویا، تیجی بار اے کیوں اینے پھیریاں تو بعد تیرے اوتے شاید نے اثر کیتا ہے؟ اصل دے اندر تیرا پیٹ بیماری روحانی بیماریاں دا بھی سی تے جسمانی دا بھی سی، تیرے پیٹ دے وچ گناہ اینے سن، غلطیاں تے کمیاں اینیاں سن کہ شاید نو اثر کردیاں کردیاں 3 پھیرے لگے نے، شاید نو تیرے گناہاں نو مٹان دیاں تیرے گناہاں تے غلطیاں نو ختم کردیاں 3 وار پیتا ہی تے پھر او دے اثر ہو جائے۔ پتہ لگا اللہ دے نبی فرماندے نے ما ہوا شفاء و رحمت للمؤمنین، مومن دا حق ہے کہ مومن نو تکلیف آئے تے او دی تکلیف ختم کرو۔ ہن میں تواڈے نال ایک گل کرن لگا، نبی پاک نے میں حدیث تانوں تاں سنان لگا کہ سمجھ آ جائے، تے سمجھ آپاں لینی ہے کہ کوئی نہ، کہ مولویاں دے ہتھوں دلیل ہوندیا رہنا پیسے دے کے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں شہد پہ آیا ہے تے میرے نبی نے صحابی نو پھر دم بھی کیتا ہے تے آپ نے پھوک ماری ہے جسم دے اتے، تے جدو نبی پاک نے آپ نے فرمایا کھان پینے والی چیز دے اتے پھوک نہیں مارنی، جدو بندہ مر جائے تے اگلے دن اسی کی کرنے کل، پھر اگلے دن جناب اس دو اگلے دن 7واں کرنے 7واں، پھر 40 ہوندا ہے۔ تو میں نے ایمانداری نال دسو نبی دی حدیث آپا مان کے کام کرنے نبی پاک نے جو منع کیتا ہے بھی کھان پین والی چیز دے اتے پھوک مارنی، اللہ دے نبی نے منع کیتا۔ ایک صحابی نے کام کیتا، میرے نبی نے اینا ناراضگی دا اظہار کیتا کہ آپ دے کولوں اٹھ کے چلے گئے تے تو کھان پین والی چیز تے پھوک مارن دے۔ میرے پیغمبر نے منع کیتا ہے
تے ساڈی قوم پہلے دوسرے دن ساتواں کر دی تے مولوی صاحب نو بلاندی ہے مرغا بھی پکاؤ نکا گوشت بھی پکاؤ وڈا بھی پکاؤ تے میں کہنا بالکل پکاؤ چھوٹا بھی پکاؤ بڑا بھی پکاؤ ساتواں کراؤ تے مولوی راں نو بلاؤ تے نال جگ پانی دا بھی رکھ دو تے سارا جدوں جناب معاملہ بن جائے مولوی صاحب ختم شریف پڑھ لین تے مولوی صاحب نو کہو مولوی صاحب وڈا گوشت بھی غریباں واسطے وے نکا بھی غریباں واسطے وے تے آ تسی پانی دا جگ پیو جدو ستواں آوے گا مولوی صاحب دے اگے مرغا بھی رکھو سارا کچھ رکھو فروٹ بھی رکھو تے کہو مولوی جی سارا فروٹ تے ساریاں نعمتاں جڑیاں نے کھان پین والیاں غریباں واسطے نے تے تسی پانی دا جگ پیو جدو 40 آوے ادوں بھی 40 دن تک 40 جگ گیا نا مولوی دے ٹھڈ وچ تے جے نہ لے گیا ختم تا تے مینوں دسیا جے اللہ جاندا تماشا بنایا ساڈی قوم نے تماشا بدعت کنوں کہندے نے نبی پاک نے تے کھان پین والی چیز تے دم کرن تو منع کیتا ہے تسی کیڑی قوم نو کیڑے پاسے لایا دسو جدو نبی پاک نے دم کرن تو جسم تے اجازت دیتی ہے کھان پین والے تے پھر کل پھبدا 40 ہوئے گا پھر 40 دی نفی ہوئی کہ نہ کل نفی گیا سارا کچھ گیا تے دوسرے نمبر تے اللہ دے نبی نے فرمایا ایک کام جڑا نواں کیتا جائے او بدعت ہوندا ہے جنوں لوگ ثواب سمجھ کے کرن او دین سمجھ کے کرن تے اوندا ہی نام بدعت ہوندا ہے میں منبر تے کھڑا ہاں تے میں کوئی کسی مذہب دی تبلیغ نہیں کر رہا اگر میں جھوٹ بولاں تے اللہ مینوں مردیاں کلمہ نصیب نہ کرے جڑیاں میں گلاں کیتیاں نے اللہ جاندا درد رکھ کے کیتیاں نے ہن تے یقین کرو اگلے دن نا میرا ایک دوست ہے تے او جناب او دی امی فوت ہو گئی تے او بیچارہ پریشان کدی کسی کو 5000 پڑے کدی کسی کو 10000 تے مینوں بھی کہندا مولوی صاحب کو 20000 مینوں دے دے نہیں دے میں کی بنے کہندا امی مر گئی ہے امی فوت ہو گئی ہے تے امی فوت ہوئی تے پیسے دی کدی لوڑ ہے بھی خریدنی قبر آندا جی قبر دا میں مسئلہ آ مولوی اگے لایا سویرے کل کرنے نے تے میں 2 لاکھ لانا ہے تے او بڑیاں چیزاں لےونیاں نے او جناب تو 7ویں تک تے او دی تباہی لے گئی نا تے او چند دنوں بعد ملیا تے کہندا مولوی جی رب دا واسطہ جے ایک دعا کر دیو 10 سال میرا ابا نہ مرے 10 سال میرا ابا کسی پاسے نہ جائے اگے میں 10 لاکھ دا قرضی ہو گیا نبی پاک ویکھو جڑا بندہ دین چھڑدا ہے پھر اللہ انج ذلیل کردا جے انج بھابی سنیو دیوبندیو سن لو اے کسے پاسے نہیں جے تماشا بڑھا میرے نال کہ دوست ہے فیصل دا نام ہے او بھی مدرسے پڑھیا حنفی مذہب دے تے میں کہیا گل سنیا آ کل تے ساتے 40 اے کتے ہوندے نے کہندا اللہ دی قسم کتے بھی کوئی نہیں ہوندے تے تسی کتے کہندا منع وکھاؤ تے میں کہا نبی پاک نے بدعت کہی ہے بدعت کینوں کہندے تو منع بھی گل کرنا اللہ دے پیغمبر نے ایڈا لمبا فتوی لایا کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار تے پھر میں اگے بھی گل کیتی ہے تے اینا علماء نے اینا نقصان دین دا کیتا ہے جڑا بندہ نماز صحیح نہ دسے اونے بھی امت دا حق ادا کیتا صرف اللہ دے پیغمبر نے میل ملاپ میں آخری گل کرا میں گل ختم نہ اللہ دے نبی نے میل ملاپ دے رشتے تے فرض بیان نہیں کیتے جڑا کسی نے چنگی نماز نہیں سکھاندا او بھی پھسے گا قیامت نو میں نا تو انہوں حدیث سنائی سی لیکن آمدن آئی سنو مولویاں دا بیڑا ترے تے کئی کہندے نے مولوی نماز وچ فاتحہ پڑھن دی لوڑ ہی کوئی نہیں نماز فاتحہ تے کئی ظالم کہندے نے جڑا فاتحہ پڑھے گا دے منہ وچ اگ پوے گی تے قرآن دے نال حدیث نوں ملاؤ تے حدیث کی کہندی ہے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب جس بندے نے سورہ فاتحہ نہیں پڑھی او دی نماز ہوئی میرے نبی نے فرمایا فاتحہ تو بغیر صحابہ نے کہ اللہ دے نبی جی تسی جماعت اگے کراندے ہو وہ اسی پیچھے پڑھ دے ہوئے تے سونے پیغمبر جی سانو تو سوچے فاتحہ پڑھ لئیے کہ نہ آپ فرماندے نے الا بفاتحۃ الکتاب میرے پیچھے کچھ نہ پڑھیا کرو مگر فاتحہ پڑھ لیا کرو میں اگے فاتحہ پڑھ کے تے اگے کو قرآن دی سورت پڑھدا ہاں تے میرے صحابہ تسی پیچھے آ کے میرے نہ ڈرو تے چپ کھلونا نہیں مگر فاتحہ پھر بھی پڑھ لینی ہے ہن سونےو امت دا حق اے وے امت دا مسلمان
تے آ کے انہوں نماز چنگی سکھاوے. ہن اگے مسئلہ آیا میرے سونے رفع یدین دا, میں بار بار سال بعد تانوں رپیٹ کرانا پیا وا. کئی کہندے نے رفع یدین کر لینی چاہیے, نہیں کرنی چاہیے. اسی اہل حدیث کہنے آ کر لینی نہیں کرنی چاہیے. ساڈے بریلوی بھرا کہندے نے رفع یدین نہیں کرنی چاہیے. تے سونےو حل ادا کتوں کرنا اختلاف پیا کہ کوئی نہ امت دے درمیان اختلاف پیا. ادا حل ردو اللہ, مسلمان دا مسلمان تے حق ہے اس بندے نو نماز محمدی سکھائے, حنفی نہ سکھائے, حنبلی نہ سکھائے, جعفری نماز نہ سکھائے. اوے مسلمان دا مسلمان تے حق ہے عالم ہووے تے انہوں نماز محمدی سکھائے, محمدی. اور اللہ دے پیغمبر کو پوچھئے, میرے پیغمبر علیہ السلام دی روایت صحیح البخاری دی, میرے محبوب علیہ السلام صحابہ میرے پیغمبر دے حدیث دے راوی, میرے نبی جدوں بھی نماز شروع کر دے سن تے رفع یدینی, میرے نبی اپنے کنا دیاں الواں تک ہاتھ چک دے سن یا کندیاں تک ہاتھ چک لیندے سن. تے میرے نبی جدوں رکوع جاندے سن پھر بھی ہاتھ چک دے سن, رکوع تو اٹھ دے سن, تیسری رکعت واسطے بھی اٹھ دے سن, میرے پیغمبر ہاتھ چک دے سن. تے میرے پیغمبر دی اے او سنت ہے جس سنت دا مذاق اڑایا گیا کہ نہیں. ساڈے مولانا عبد القادر روپڑی کہہ دو رحمت اللہ علیہ, وہ تقریر پہ کر ایک جناب نوجوان منڈا کوٹھے تے چڑھ کے انہاں دی تقریر سنے پیا. تے مولانا فرماندے نے رفع یدین دیاں 400 حدیثاں نے. وہ منڈا لتھا جناب نیچے تے اپنے مولوی دا کنڈا کھڑکایا. مولوی جی در باہر نکلو, بھابیاں دا مولوی آیا تو کہندا رفع یدین دیاں 400 حدیثاں رفع یدین دیاں تے جواب دیو. تے مولوی صاحب کہندے نے پتر ایویں جھوٹ بولدا ہے, ایویں 15-20 کو حدیثاں نے رفع یدین دیاں 400 والی جھوٹ گل ہے. تو منڈا پڑھیا لکھیا سی, کہندا مولوی جی مینوں ایک گل تے دسو, حدیث ایک بھی آ جائے تے ایک بھی من لینی ہے تے اسی او بدبخت ہاں 15 بھی نہیں مننی بیٹھے. اسی او لوگ ہاں مولوی جی حدیث ایک بھی آ جائے تے حدیث ایک بھی میرے پیغمبر دی من لینی چاہیے. ایندا مطلب وہ واپس آیا, سو گیا, ساری رات سوچدا رہیا کہ 15 تے میرا مولوی بھی من گیا, انہیں صبح رفع یدین نماز پڑھی ہے. سونے امت دا حق ہے کہ امت دے دین دے عالم نماز او سکھان جڑی نماز میرے محمد نے پڑھی ہے. لو ایتھوں اللہ مینوں منبر تو لے کے تے اللہ مینوں جماعت کرانا نصیب نہ کرے اگر میں جھوٹ بولاں. میرے نبی نے ایک نماز بھی رفع یدین تو بغیر پڑھی کوئی نہیں. اللہ اتھوں لے کے میرے منبر تو تے مسلے تے کھلونا نصیب نہ کرے اگر میں سمیع اللہ ساجد جھوٹ بولا. نبی پاک نے کدی بھی ایتھے ہاتھ بننے کوئی نہیں. میرے نبی نے سینے تے ہاتھ بننے نے, میرے نبی نے سینے تے ہاتھ بننے نے تے اللہ صدرے. ساڑھے پراؤ تسی گسا نہیں کرنا, میں توڑا مجرمہ قیامت دیاں کندہ تک واسطے جے میں توڑی ایک ایک گل دا مجرم ہوما, جے میں توڑے نال دوگلی پولیسی اختیار کرا. امت دا امت کلا حقوق وچ میل ملاپ نہیں ہوندا, نمازاں سیدھیاں کرانیاں بھی ہوندیاں نے. میں تانوں تاں دسنا پیا کدھر تسی میرا گرے بان نہ پھڑو قیامت والے. او مولوی سمیع اللہ صاحب دس نہ تو ہر جمعے دس ہے تیرا رفع یدین کیوں نہیں دسی, آمین کیوں نہیں دسی, وہابی سنی والی گل کوئی نہیں. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سجاد اتے کھبا تھلے تے اللہ صدرے ہی کتے رکھیا, سینے تے رکھیا. یقین جانو نبی پاک دیاں حدیثاں جنیاں بھی سناندے رہو, جنہ بھی پیغام پہنچاندے رہو, او موکی نہیں سکدیاں. اے مومن نے, مومنہ دی نشانی ہے قد افلح المؤمنون, مومن او نے الذین ہم فی صلاتہم خاشعون. بھی کیا رب نے ایک جگہ تے فرمایا لوگو خواہش تے اللہ دا ڈر ادو ہی پیدا ہوتا ہے جدو سنت دے مطابق نماز پڑھی جائے. اے مصلی تے منبر اللہ تے اس دے رسول دا ہے, اے تے کوئی گل نہ کرے میرے پیغمبر دے دین تو ہٹ کے, اللہ دے قرآن تو ہٹ کے. جڑا کرے گا پھر قیامت نو گرفتار بھی کیتا جائے گا. اللہ کو دعائے انشاءاللہ ہم دے جمعے تو ہی شروع کریں گے, آنا نا سارے ماشاءاللہ.
میں راتی 102 بخار سی تے رات دے 2 بجے میں تقریر کر کے فارغ ہویا. حالانکہ میں جمعرات کسی پاسے بیان نہیں کردا، لیکن میں مولانا منظور احمد صاحب انہاں دا بھی تانوں سلام ہے، اور انہاں انشاءاللہ مینوں کہا کہ میں 26 جڑا نا نومبر نو ضرور حاضر ہونا ہے، تے اللہ دے فضل و احسان نال 26 نومبر کانفرنس تے تسی بھی آنا ہے انشاءاللہ تعالی. اور اللہ دے فضل و احسان نال حاجی صاحب والوں، حاجی عبدالقیوم صاحب والوں موٹر سائیکل 2 موٹر سائیکل دیاں قرآن اندازیاں کیتیاں جان گیاں، 2 موٹر سائیکل دیاں. تے پتہ نہیں ہن کس قسمت والے دے قسمت وچ موٹر سائیکل ہوندا ہے. تے انشاءاللہ تعالی قرآن اندازی بھی ہوئے گی، کھانا بھی سونا پکے گا. سیرت النبی کانفرنس ہے انشاءاللہ تعالی. تسی سب نے حاضر ہونا ہے، دوستاں نوں لے کے آنا ہے، اپنے شناختی کارڈ دی فوٹو کاپی بھی لے کے ہونی ہے انشاءاللہ تعالی. اللہ سانو سارے اے جو دین اسی سنایا ہے اللہ پاک عمل دی توفیق دے. میں بھی 35 تو 40 منٹاں تک رہاں گا، جنی دیر تسی 12:30 دے مسجد وچ نہیں آؤ گے. اپنا جدوں 1:30 دے جمعہ ختم ہوئے گا سمجھو تسی 12:30 مسجد وچ آئے ہو ماشاءاللہ. تے میں سنیا حدیثاں فرمان نبی پاک دے جتھے سلام لینا حق وے، جتھے جناب ایک دوسرے نال محبت کرنا حق ہے، اوتھے سنت دے مطابق ایک دوسرے نماز سکھانی بھی حق ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم کو صحابہ نماز سکھ دے سن، تے کوئی میرا ویر بعد دے وچ کوئی حوالہ لینا چاہے تے میں حاضر اللہ دے فضل و احسان نال. وآخر دعوانا ان الحمدللہ